ویکھ سکدے ہو جی، بڑے دلدل جیہڑی ہے نا، اوہ بنی ہے تے کھیتاں نوں جیہڑا رسا جاندا ہے، اودھروں دے اسیں جا رہے ہاں۔ ایدھر نیں جناب صدیق بھائی جامن۔ لو جی، صدیق بھائی سیڑھی دے اوپر چڑھ گئے نیں، اوہ اتارن ڈہے نیں جامن تے اسیں نیچوں سیڑھی جیہڑی ہے نا، اوہ۔ ایہہ جناب ماشاءاللہ لس لس کردے جیہڑے نیں نا جامن، اوہ لاہے نیں تے تھلے وی ویکھ سکدے ہو پانی کس طرح جمع ہویا ہے۔ مینڈک کس طرح جناب بارش نوں بلا رہے نیں کہ بارش زیادہ توں زیادہ جیہڑی نا برسے۔ ایس طرف مینڈک جیہڑا نا تاری تر رہے نیں۔ السلام علیکم دوستو، کی حال چال ہے؟ ٹھیک ہو؟ میں جی تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں، تے تسیں ویکھن ڈہے ہو میرا یوٹیوب چینل اپنا پنجابی ولاگ۔ اسیں جناب جا رہے ہاں ڈیری دی طرف۔ بارش رات دی بڑی ہوئی ہے تے ہر طرف پانی ہی پانی جیہڑا ہے اوہ جمع ہویا ہے اور مینڈک جیہڑے نیں جناب، اوہ ٹیں ٹیں جیہڑی اوہناں دی آواز ہے، اوہ کڈھن ڈہے نیں۔ تے اسیں چلے ہاں جی جامن اتارن تے میرے نال نیں فاروق بھائی تے پچھے آ رہیا جی عبدالہادی تے اوہدا دوست سیف۔ آ جاؤ بھئی، آ جاؤ، آ جاؤ، جلدی آ جاؤ۔ تے ایس طرف ڈیرا ہے۔ ایتھے جناب صدیق بھائی اتارن ڈہے نیں جامن تے اسیں اوہناں دے نال کرنے آں ہیلپ۔ فاروق بھائی، بارش تے ہن تھم گئی ہے۔ ہاں، ہلکی پھلکی رم جھم لگی ہے نا۔ ہاں، تے چھپڑ ساڈا جیہڑا نا کافی جیہڑا نا تر گیا، کی خیال ہے؟ چھپڑ تقریباً بوٹی اتے رہ گئی ہے ہن، تے چھپڑ تھلے پانی ہی پانی ہو گیا۔ جناب، بڑی بارش ہوئی ہے۔ بڑی ہوئی بارش، طوفانی بارش جیہڑی نا اوہ ہوئی ہے۔ لو جی، اسیں اندر داخل ہون لگے ہاں۔ مرغا، مرغا۔ ایس طرف ہی مرغا۔ ایدھر جامن اتارے جا رہے نیں۔ ویکھ سکدے ہو جی، بڑے دلدل جیہڑی ہے نا، اوہ بنی ہے تے کھیتاں نوں جیہڑا رسا جاندا ہے، اودھروں دے اسیں جا رہے ہاں۔ ایدھر نیں جناب صدیق بھائی جامن اتارن ڈہے دے تے رسا وی تسیں ویکھ سکدے ہو، رسا کس قدر جیہڑا ہے نا، اوہ خراب ہویا ہے۔ صدیق بھائی اگے نیں، تھوڑا جیہا دور رہ گئے نیں۔ انشاءاللہ ویکھنے آں اوہناں کوئی جامن ہی اتارے نیں یا نہیں اتارے، تے کراں گے جناب اوہناں دی بھرپور ہیلپ۔ ایہہ جی شہد دی مکھیاں دے ڈبے، ایہناں دے وچ شہد جیہڑا نا اوہ لگدا ہے۔ ایہہ جیہڑیاں مکھیاں پالی دیاں نیں نا، ایہہ اوہ ڈبے نیں تے مکھیاں ایہناں دے اندر موجود نیں۔ فاروق، ایہدے اندر ہوندیاں مکھیاں کہ نہیں؟ ہونگیاں، ہونگیاں، ستیاں نیں اندر بارے۔ ستیاں نیں۔ لو جی، اسیں پہنچ گئے جی صدیق بھائی دے بالکل قریب۔ تے ایس طرح تسیں دیکھ سکدے ہو، صدیق بھائی لگا رہے نیں جناب سیڑھی، تے سیڑھی لگا کے تے ایہناں توں جامن جیہڑے نیں نا، اوہ اتارن ڈہے۔ صدیق بھائی، لگ گئی اے؟ تے بڑے دھیان نال بھا جی چڑھنا جے، کیونکہ بارش وی ہوئی اے تے ٹاہنیاں وی جیہڑیاں نا تلکنیاں نیں۔ لو جی، صدیق بھائی سیڑھی دے اوپر چڑھ گئے نیں، اوہ اتارن ڈہے نیں جامن تے اسیں نیچوں سیڑھی جیہڑی ہے نا، اوہ پھڑ لئی اے۔ صدیق بھائی، بڑی احتیاط دے نال، کاہلی نہ کریو جے۔ نہیں نہیں، کاہلی بھائی ایہدے چ ہوندی نہیں۔ کیونکہ تھلے وی جیہڑا نا کھب ہے تے اتے وی اپنا جامن سارا جیہڑا ہے نا، اوہ تلکنا ہے۔ ایہہ دیکھو جی، جامن پاٹ گئے نیں جناب بارش دے نال۔ مٹھے مٹھے، ٹھنڈے ٹھنڈے جامن۔ لو صدیق بھائی۔ صدیق بھائی، بڑی بارش ہوئی ہے۔ تے ٹک کے بارش جیہڑی اے نا ہوئی اے تے ہجے تک جیہڑی اے نا اوہ ہو رہی اے۔ چلنے آں جی دوسرے جامن دی طرف۔ ماشاءاللہ بڑا پھل جیہڑا جی اوہ اوپر لگا اے جی، بڑا گھریا۔ ہاں جی، دسا بارش نے آن ای نہیں دتا کہ آ کے ٹائم نال اتار لئیے۔ ہاں ہاں، میں چھوٹے نوں پچھیا سی تے کہن ڈئے نیں چلے گئے نیں۔ تے میں لگا ہاں دروازہ کھڑکان، لیکن میں کہیا، اوہنے کہیا چلے گئے نیں تے کی فائدہ کھڑکان دا، ظاہر اے بھئی اوہناں نے پھل جا کے اتارنا اے۔ تے ایس واسطے میں سدھا ایدھر نوں آن ڈیا۔ ہن ایہہ نہیں اپنا جناب سلیکشن ہون ڈئی جی کہ ہتھ جیہڑا اے اوہ کیہڑے جامن نوں پائیے۔ اک توں ودھ کے اک ماشاءاللہ جیہڑا جامن اے نا اوہ وے، تے تقریباً ہاف شاپر جیہڑا نا ساڈا اوہ فل ہو گیا۔ اوئے، نیچے گری جان۔ فاروق صاحب، اوکھا ای کم اے، ایڈے سوکھے جامن جیہڑے نیں نا، اوہ نہیں لہندے۔ ایہہ جناب ماشاءاللہ لس لس کردے جیہڑے نیں نا جامن، اوہ لاہے نیں تے تھلے وی ویکھ سکدے او پانی کس طرح جمع ہویا اے۔ فاروق صاحب، ایہہ لو رکھو وچ۔ ایہہ جی اوپر صدیق بھائی چڑھے نیں۔ تے صدیق بھائی، ٹھیک ای، اپنا کوئی خطرہ تے نہیں؟ خطرہ؟ چلو دھیان دے نال اتارنے جے۔ تے کنا کو ٹائم لگ جانا اے؟ 2 گھنٹے لگ جانے نیں۔ ظاہر اے جی، اک اک جامن جیہڑا نا کر کے اوہ اتارنا اے تے ٹائم تے اوہدے اوپر لگنا ای لگنا وے۔ تے آرام سکون دے نال آیو، کوئی کاہلی نہیں، ٹھیک اے۔ ایہدے نال ای جی ساڈی اج دی ویڈیو ہو گئی اے مکمل۔ اگر ویڈیو لگے چنگی تے ویڈیو نوں اک لائک کر دینا، تے جیہڑے دوست میرے چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر دیو تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بروقت ملدا رہے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔